تیرے میرے معاشرے اندر جننے غریب ہے اس غریب دی اسلام اندر عظمت کنی ہے، اس غریب دا اسلام دے اندر مقام کنا ہے۔ جیباں خالی ہے لیکن ایمان دی حالت و کیفیت کی ہے، گھر دے اندر مال کوئی نہیں، دولت کوئی نہیں، جائیداد کوئی نہیں ہے، لیکن اللہ دیا نظر اندر اس غریب دی عظمت شان کنی ہے۔ روایت صحیح البخاری اندر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک مرتبہ جنت جہنم دا مناظرہ، جنت جہنم دا مکالمہ شروع ہو گیا۔ جہنم کہنے لگی کہ میرے اندر بڑے بڑے امیر لوگ آن گے، بڑے بڑے اونچیاں عہدیاں والے آن گے، وہ تکبر تے غرور دی وجہ تو میرے اندر آ جان گے، میں تے بڑی عظمت والی ہاں، میرے اندر امیر لوگ آن گے، متکبر آن گے۔ او جس وقت بات جہنم نے کر کے خاموش ہوئی ہے، جنت بول کے آندی ہے ہاں ہاں میں تے پھر غریباں واسطے ہی آنا، میرے اندر غریب آن گے، او غریب آن گے اپنی غریبی تے بھی صبر کر دے رہے، غریبی دی حالت اندر رب دا شکریہ ادا کر دے رہے، انہاں تکبر نہیں کیتا، غرور نہیں کیتا، کمنڈ نہیں کیتا۔ سونیا غریب نو کدی نہ چڑکی، غریب نو حوصلہ دیا کر، او تے اگے حالات دا ماریا ہوندا ہے، جڑا غربت دا ماریا ہوئے، حالاتاں دا ماریا ہوئے، او دی حالت و کیفیت کی ہوندی ہے۔ توجہ کرنا اگلی روایت، نبی پاک فرماندے نے میں جنت دے اندر چاک کر کے ویکھے آئے، جنت دے اندر سب نالوں زیادہ اگر اکثریت ویکھی ہے تے غریباں دی ویکھی ہے، زیادہ غریب لوگ نے ہیں صحیح امیر لیکن امیر کم میں غریب زیادہ ہے۔ جدو رب دولتاں دیندا ہے نا، دولت دے نشے اندر آ کے انسان انجوائے دا ذہن لے کے، شیطانی ذہن لے کے ساری ساری رات زنا دے اندر خرچ کر چھڑدا ہے، ساری ساری رات بدماشیاں اندر خرچ کر دیندا ہے، ساری رات انجوائے واسطے، سارا دن سون واسطے، رات زناکاریاں اندر، شرابیاں اندر، رات ٹھیٹھراں دے اوپر، کنجراں دے اوپر پیسہ بہاندیاں گزر جاندی ہے، تے غریباں دی رات گزر دی ہے سارا دن دی مزدوری کر کے، ساری رات سو کے، عرشاں تو آواز ہوندی ہے تیریاں مزدوریاں، تیری بیوی تے بچیاں دا بیٹ پالنا میں اے بھی تیرے واسطے عبادت کر دیواں گا، عبادت اندر لکھ دیواں گا۔ سونیا اس غریب دا دین اسلام دے اندر مقام بڑھائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ